دا کی حساب ساکی تیرے روپ نو رنگ حضور دی چو انت کاک شاہ رہے تلو ہوندی تیری زلف تیرے پرسرور وچوں لالی لباتی لا کے شفق رنگی ایک کتب میری روشن تیرے نور وچوں چہرہ انج گلزار جوں دیوں چڑھیا ادھی رات نو شبے دے جور وچوں نشا ساکی دی پاک نگاہ گئی او نشا درا دی نئی شراب اندر ید مطرب تھی نکل دے پہ نظم راگ کوئی بھی نہیں رباب اندر او رب وچ بندے بندہ رب اندر جو خوشبو پھل گلاب اندر عارف گل گلزار سنا دینے سارا بند دریا ہوا اندر میں حقیر علی احمد صابری قصہ یوسف زلیخا تہاڈے سامنے اس جگہ تو شروع کرن لگا کہ جس وقت مصر دے وچ بنیامین یوسف علیہ السلام ہوراں نے قید کیتا ہے تے بھائیاں نے باپ نو خبر دیتی کہ تہاڈے فرزند نے چوری کیتی سی تے مصر دے بادشاہ نے قید کیتا ہے تے اس وقت خط لکھدے نے تے خط صاحبزادے یعقوب پیغمبر دے لے کے یوسف دے پاس پہنچے اس خط نو یوسف نے جس دم لیا تے اکھاں تے لایا کھول کے پڑھن لگے تے کہندے نے کہ کس طرح باپ پیارا بیٹے دی جدائی لکھ دے نے جس وقت کھولیا لفافہ تے ہنجو نہ روک سکے اور خط دا جواب یوسف دیاں ہنجواں دین لگ پیاں پھر اگوں پڑھتے نے اپنے باپ دی کلام کچھ اس طرح آئی کہ فرماندے نے میں تے اگے ہی اپنے یوسف دی جدائی وچ وقت گزار رہا ہاں اور تو بھی ساڈے تے اتنا زور نہ لا تے مصر وچوں اے تیر جدائیاں دے میرے حجرے نہ مار میں تے اگے ہی ماریا ہاں کیونکہ اس وچھوڑے میرے جگر چوں کانی پار کر دیتی ہے اور اے گلاں یوسف سن سن کے روے تے باپ آکھے میرے تے یوسف دے بعد میں تے یوسف دے بعد بنیامین ہی رونق میرے کول آئی او بھی تساں سرکاری چور بنایا تے ساڈی رونق چرا لئیے اس دی جدائی ہن میری قبر نزدیک کر دیتی اتنی گل پڑھ کے یوسف بے ہوش ہو گئے نے اور حمد ربانی دل زبان ہوئی ہے اور والد صاحب وال خط لکھ دیں اور جواب دیں پہلے والد صاحب راندے لفافہ جس وقت کھولیا وہ پڑھ کے سنن دیں اور گھاٹے سامنے میں عبد الستار پڑھ رہے اے وطنوں دور گیا دی سن یاد لوٹا گمریں دی یوسف وانگ برابر ہوئی لینی ملا دیندی لکھے سن کچھ شیر غما دئیے ہویا بھی حبیب حقانی پڑھ پڑھ روے ہنیوں دھوبے یوسف مالا کنیانی اے شاہ سیارام تسا دئی تے سانو جد کیتا ایس آرام تو ساڈے ساڈا لہو جگر لا پیتا اے
درد مندانوں اے درد پہنچا دے یا جو پیا میں تو ساڈا تے مولا نو تکبیر پہنچا دے یا جو پیا میں تو ساڈا ایس آرام تو ساڈے ساڈی جوانی لب تک ہوئی ایس آرام تو ساڈے سانو نیڑے گور لیائی بعد یوسف دے رونق آئی دنیا نے پرو بھی بے تقصیر تو ساڈا اے چوری سر کرو اے پاس اساں کچھ رونق آئی در مت ربانی پھڑ منگوایا ساڈے کولوں یہ گل تساں نہ بانی جو کرے درد محبت پارو پڑھ پڑھ یوں سب روے طاقت نہیں بیان سنا بنی پتھر پانی ہوے تے لکھے جو سن درد فراق یہ بیت ابھی ربنے لہو روندے سن اس ویلے اس دے نمانے بات جیڑے سن اس خط پڑھی نظری پہ ہنجو والے قطرے ہنجو والے رات ہنجو دی ویکھ یوسف نو یا زخم لگا اس حالے جس وقت یعقوب پیغمبر اپنے بیٹے حضرت یوسف علیہ السلام ہونا دے ول خط لکھ دین تو اس وقت ہنجو جڑے ہیں خون دے بنے ہوئے ہنجو اس کاغذ دے اتے پے سن اور جس وقت یوسف علیہ السلام رہا وہ ہنجو تکے خون دے تو اس وقت عبدالستار ہوئی فرمان دین بات جیڑے سمی اس خط اتے اور قطرے ہنجو والے اور بات جڑے سمی اس خط اتے قطرے ہنجو والے رات ہنجو دی ویکھ یوسف نو یا زخمی لگا اس علیہ بے خود ہو کر تختوں جھڑیا تے ہوش ہس نہ کوئی اللہ جانے درد کاری وجو کر وارد ہوئی ماتوں لنگ اگیرے ہوا غم دے لال نمانا تے مگروں صابر شاکر ہوا کرے بولے ہم تیرا بانا. سامعین، یہ پروگرام آر کیو کیسٹ سینٹر گلا منڈی باولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے. باآواز علی احمد آپ سانا، والیوم نمبر 9.
لکھیا پرد جواب یوسف نے تے باپ پیا تو عبدل ستارا جوں کر سن لکھوال بیان سنائی اے پڑھ بسم اللہ سب تھی اول رب نو حمد ہزاراں اور جس نے پیدا کیتا خاکوں یا ٹولا نے کو گھر اے افضل سب پیدائش وچوں تے آدم جنس بنائی اے سید اشرف آدمیاں تھی قوم رسول آئی رب دی طرفوں جو کر ہوئی تے عزت شان تینا وہ طبق زمین سب کاغذ ہوملے اس وچ نہیں آسمان دی اول ساڈی طرفوں پہنچے ابیب سلام تمامی علی ذات یعقوب نبی پر جو محبوب گرامی ہر دم جویں خدا دی مرضی تے اسی ہمیں شاہزادی خوش آرام ہمیشہ تساں یہ بخش کرے رب غازی پہنچ گیا فرمان سانو جنے ادھور آیا سر چشمہ دے اوپر اس نو تے نال یقین اٹھایا اس تو بعد حضرت یوسف علیہ السلام اور اپنے باپ دے خط دا جواب لکھ دین تو ادوں جبریل فرشتہ جلدی جلدی حاضر ہوئے اے پہنچ گیا فرمان سانو اے جویں حضور آیا سر چشمہ دے اوپر اس نو تے نال یقین اٹھایا اے سن کر حال اسانو درد یہ جل مل کے مل ہوئی مگرو یا مرم قدر اگے تے ادھر مجال نہ کوئی جبرائیل فرشتہ جلدی پنگا کی جناب آیا اصل جواب یعقوب نبی دل یعقوب نبی والے اس نے بیٹھ لکھایا یعنی تسی ایک قدیم گھرانہ یا ٹوالا بزرگ ہر منزل وچ ثابت رہنا تے صبر تساں دیاں جو فرمان خدا فرمایا یا جبرائیل سنا لے باپ پیارے دے ول یوسف وید بول کے دا
اے دادا تیرا آتش اندر جدوں گفار پایا جیون مرن دے وچ اس نو یا فکر خیال نہ آیا اے امر قبولیا صبرو اس نے پیش جنا بوئی نہیں اے طرف رب دی آجری ہویا مدد لینا چاہیے اے دور کیتا اس مشکل اندر واجب راہی جانو آخیا سے حاجت کچھ نہیں تیری بھی رب نے آسانو سرد ہوئی سب آتش فضلو رب گلزار بنائی اور صبرو اسماعیل نبی نے اپنی پہاڑ لگائی ہیٹ چھری دے حاضر ہویا ابو جبل مرادائی ادبو کاری زخم نہ کیتا منا کیتا رب سائی اے وقت زبان سب زور لگا یا ابراہیم پیغمبر خوف خداؤں چھری بیچاری ڈر گئی دس تے اندر جو گلی رب دی مرضی باجو اپنا دخل نہ ہوے اس وچ رومن نفع نہ دیسی جیسا پر ایسا روے واپر سخن کراں وچ خدمت کی امت دور آسانو اے طلب یوسف دی بے شک کیتا عاجز بات تو سانو جنے تو سانو درد جدائی بل بل پیر مرندی تینے سانو اے خبر تو ساڈی لینی منا دیندی اے جدوں خدا دی مرضی ہاسی بچسی آس تو ساڈی ہر ہر حال حبیبا خوانو رحمت نہیں درادی یہ اتنا خط جواب یوسف نے قاصد اج پہنچایا بھائیاں نو کچھ خبر نہ کیتی ذکر کھلایا سے آیا آدتا جس ویلے قاصد خط یعقوب نبی دا خط یعقوب نبی نو سن کر درد زیادہ ہو رب دے خاص ولی نو جتنی مجلس
حاضر آہی تے لگا تے نتنانو وائس خطی اندری بوجو سفدی معلومی ہو دیے سانو ہر ہر جویں جواب اندر یہ سچی بات سنائی اس کاغذ پر کسے پیغمبر بے شک کلام چلائی کاری افسوس رونا پیغمبر تے چھم چھم ہنجو سجدے اندر آج بھی آیا تے یا رب بے عرش اے جبرائیل جنابوں جلدی میں خوش پیغام لے آیا بات پسند قبول تو سانو یہ پاک خدا فرمایا یا نبی اللہ تیرے غم دی یہ مولت نے آئی خوشیاں دے دروازے کھل سنے یہ دیر نہ ہو سکائی سن فرمان حبیب ربانے کیتی شکر گزاری فضل امید ہمیشہ سانو طرف رب دل پھاری وہ جلدی خط اولاد اپنی والے کیتا نبی روانہ گھر دی حال اور وصیت لکھدا نبی یدن تو اس وقت حضرت یعقوب علیہ السلام ہوری اپنے فرزندان خط لکھ دیں تے گھر دا حال وال اور وصیت انہوں دین دین تے اور ملک دا حال حوال لکھ دین تنگی فاقا نازل ہویا یہ سخت مصیبت والا موت قریب تمام لکاری ہر گھر یہ تھوڑا بہتا شاد لگے کچھ لگنا دھرنا کر کے ادب سلام زیادہ عرض گزار شکرنا وہ جے کر دانے پہنچن نائی تے بچن محال دی سیوے زور براندی مجلس اندر شوخی دوایا نہ تھی وے دوجا بنیامین دکار بہت ہوا سننا شاید اس ساڈی طرف دیا پورا بنا سن فرمان یعقوب نبی دا سب فرزند پیارے
عاجز ہو کر پاس یوسف دے آن کھلو تے سارے پیش حضور سناون لگے تے عرض بیان تمامی دل عاجز محتاج سوالی وچ دربار گرامی سب اولاد امجاد اسادی یہ تنگی دے منہ دھوئی فاقے جان لباں پر آندی یا خوشی آرام نہ کوئی او وطنوں دور مصیبت پہنچی تے وچ پردے آسانو ابن کریمہ شرم کریمی یہ بخشی رب یہ تو سانو یہ تھوڑیاں درماں پلے ہے سنے یہ پیش نبی دیا درسان رکھ نظرانہ یوسف اگے تے رویا کر جو برسان ہے آکڑ لگے ساڈے والوں یا ٹکڑا ہاتھ نہ آوے سر صدقہ کچھ نام خدا دے سانو دتا جاوے راہ مولا دے جو مسکین یہ حاجت پوری کر دے عالی شان تنانی ملسی یا بچ میدان حشر دے تنگ ہوئی اولاد اسادی تے سخت مصیبت حلو اور غریب ناجز کوئی ایسا غریب بنا لو جس وقت یعقوب پیغمبر حضرت یوسف علیہ السلام رندے ہاتھ خط لکھتے نا یوسف علیہ السلام رضے والا اپنے فرزنداں دیتا تے فرزنداں نے یوسف علیہ السلام نے خط دیتا اس خط دے وچ فرماندے نے کہ میرے ملک دے وچ فاقہ ہے کہ سر صدقہ خدا دے نام دا کچھ دے دے تو اس تھے فرماندے نے رام مولا دے جو مسکینہ حاجت پوری کر دے عالی شان تنانو ملسی بچ میدان حشر دے اور تنگ آئی اولاد دی ساڈی یہ سخت مصیبت